سارے سنن والے دوستاں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میں سارے بزرگاں، دوستاں دا شکریہ ادا کرنا جیہڑے میریاں داستاناں سندے نیں تے نال فرمائشاں وی کردے نیں۔ میں جناب دی خدمت وچ شاہ بہرام دا تیسرا حصہ پیش کر رہیا۔ امید اے کہ میرے دوستاں، بزرگاں، صاحباناں نوں پسند آئے گا۔ تے گا کے سنا رہیا صادق بھٹی باغ موڑ والا، تے ریکارڈ کر رہے نیں لالا جی، تے داستان لکھدے نیں شاعر نذیر سلطانی صاحب۔ آہدے واقعہ انج ہویا، جدوں دوواں نے اڈن کھٹولا پہاڑ دے اتے جا کے تار دتا تے آپ واپس آ گئے تے شاہ بہرام اوتھے کھلو کے آلے دوالے ویکھیا تے اوہنوں کوئی رستہ نظر نہ آیا۔ اوہنے اوتھے ویکھیا اک سرنگ پہاڑ دے اندر جا رہی اے۔ اوہ سوچدا اے، سبز شہر دا ایہو ای راہ ہو سکدا اے۔ اوہ سرنگ دے وچ وڑ گیا تے جیویں جیویں اگے جا رہیا اے تے ہنیرا ودھدا جا رہیا اے۔ ہنیرے وچ پریشان ہو گیا تے اوتھے بہہ گیا۔ آ سوچدا، آہندا، ہور راہ وی کوئی نہیں تے میں کدھر نوں جاواں؟ فیر اوہنوں اچانک اک گل یاد آئی۔ سفید دیو نے اوہنوں اک سرمہ دتا سی۔ جدوں اوہنے سرمہ اکھاں دے وچ پایا تے اوہنوں چانن دسن لگ پیا۔ جدوں سبز شہر دے وچ وڑیا تے اوہ کیویں حیران ہو جاندا اے تے شاعر کی لکھدا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ او جدوں وڑیا شہر سبز نوں تے ہویا وچ حیرانی، اس نی تکیا اج توں پہلاں جی انج دا شہر جہانی۔ او شہر تے لگے جادو نگری، او دھرتی دسے پانی۔ نی سی کوئی ہور وی جگ تے اس شہر دا ثانی۔ جدوں شاہ بہرام سبز شہر وچ داخل ہویا تاں ویکھ کے حیران ہو گیا۔ اوہنے اس توں پہلاں ایہدے ورگا شہر نہیں سی ویکھیا۔ کہندے نیں ایہہ شہر حضرت سلیمان پیغمبر نے بنایا سی۔ ایہدیاں دیواراں تے چھتاں ہیرے موتی لعل جواہراں دے نال جڑیاں نیں تے نالے اس شہر وچ پریاں ہار شنگار کر کے پھردیاں نیں۔ انج لگدا سی اس شہر وچ حسن دے دریا پئے وگدے نیں۔ تے شاہ بہرام نے سلیمانی ٹوپی پائی سی تے اوہ ساریاں نوں ویکھدا سی تے اوہنوں کوئی وی نہیں سی ویکھ سکدا۔ تے شاہ بہرام سارا شہر پھریا تے اوہنوں حسن بانو نظر نہ آئی۔ اوہ پھردا پھردا حسن بانو دے باپ دے محل وچ چلا جاندا اے تے حسن بانو دا باپ سبز شہر دا بادشاہ سی تے شاہ بہرام اوہدے قلعے وچ چلا گیا تے اوہ قلعے دے وچ ست قلعے سن تے اوہناں ستاں قلعیاں دے ست ست دروازے سن، جتھے ہزاراں دیو پہرا دے رہے سن۔ تے شاہ بہرام اپنا آسا اوہناں دروازیاں نوں لاندا جاندا اے تے دروازے اپنے آپ کھلدے جاندے سن۔ شاہ بہرام سلیمانی ٹوپی پائی سی، کسے نوں نظر نہیں سی آؤندا۔ تے اوہ دیوان خانے وچ جا پہنچیا تے اوہنے ویکھیا بادشاہ تخت اتے بیٹھا اے تے ہزاراں پریاں اوہدی خدمت واسطے کھڑیاں نیں۔ بادشاہ نے دربار ادھے دن تک لا رکھیا۔ جدوں بادشاہ اٹھ کے کھانا کھان اپنے گھر نوں جاندا اے تے شاہ بہرام وی مگر مگر اوہدے گھر وچ داخل ہو جاندا اے تے اگے حسن بانو دی ماں اپنے تخت تے بیٹھی اے تے بادشاہ اپنی بیگم نوں کہندا اے، اپنی دھی حسن بانو نوں سمجھا۔ اوہ اک آدم زاد پچھے لگ کے بندی خانے وچ قید رہندی اے، شاید تیری گل سمجھ آوے۔ حسن بانو دی ماں نے گولی نوں سدیا تے آکھیا، جا حسن بانو نوں سمجھا۔ گولی جاندی اے تے شاہ بہرام وی اوہدے پچھے ٹر پیندا اے۔ تے شاہ بہرام نے سلیمانی ٹوپی پائی سی تے اوہ کسے نوں نظر نہیں سی آؤندا۔ آہدے گولی بندی خانے دے ستاں دروازیاں نوں کھول کے قید خانے وچ جاندی اے تے حسن بانو دے گل وچ طوق تے پیریں بیڑیاں پئیاں سن تے ہتھاں وچ کڑیاں پا کے بنھی سی۔ تے شاہ بہرام حسن بانو دی ایہہ حالت ویکھ کے تے غش کھا کے ڈگ پیا تے نالے اک زوردار نعرہ لایا تے ساریاں پریاں نے نعرہ سنیا تے حیران ہو گئیاں۔ کہن لگیاں، کوئی وی نظر نہیں آؤندا، تے حیران ہو گئیاں۔ آہدیاں نیں، آواز کتھوں آئی اے؟ تے پریاں اوتھے کی کہندیاں نیں؟ تے نذیر سلطانی لکھدا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ آدم زاد نے نعرہ لایا تے سانوں نظر نہ آیا، سانوں نظر نہ آیا۔ لایا۔ آسے پاسے ڈھونڈن لگیاں تے سایہ وی نہ پایا۔ نہ اوہ جن دیو ڈھونڈیندا تے کس مائی دا جایا۔ شاہ بہرام نے حسن بانو دا تے اج دیدار پایا۔ شکر کیتا جی رب دا اوہنے تے یار نظریں آیا۔ کہن لگی اوہ گولی سونی، حسن بانو گل میری۔ چھڈ دے آدم زادہ کھاڑا، نی کہندی ماتا تیری۔ جے توں من لے گل ماتا دی تے کھل جائے بیڑی تیری۔ من لے گل توں حسن بانو، نی کرنا اینی دیری۔ تیری عمرے یانی کڑیے، نی تائیں نظر توں پھیری۔ اپنی قوم دے وچوں تینوں نی کوئی نی نظریں آیا، کوئی نی نظریں آیا۔ تیرے دل دا جانی بنیا نی آدم زاد پرایا۔ حسن بانو گولی دی ایہہ گل سن کے تے اوہنوں کی جواب دیندی اے، صادق بھٹی دسدا اے تے شاعر کی لکھدا اے۔ سن لے گل توں میری گولیے، نی بن نا اینی سیانی۔ آدم زادی خاکی بندہ، نی مر کے خاک سمانی۔ کراں میں پیار نال شادے تے لکھاں ہور کہانی۔ موت توں میں نہیں ڈردی، آخر اوتھے اک دن آنی۔ داخل ہونا وچ بہشتاں تے آدم خاکی سارے۔ پیر پیغمبر خاکی بندے، سارے رب دے پیارے۔ شاہ سلیمان نے شہر بنایا تے اوہ پیر ہمارے۔ لاجواراں نہ گھر بنایا تے سارے محل منارے۔ فیر کیوں کردے آدم کولوں تے ایتھے نفرت سارے؟ جا کے کہہ دے باب میرے نوں، نی خاکی میت ہمارے۔ گولی حسن بانو دیاں گلاں سن کے غصے نال اوتھوں چلی جاندی اے تے جاندی جاندی بندی خانے دے ستاں دروازیاں نوں تالے مار جاندی اے۔ تے شاہ بہرام سوچدا اے، حسن بانو میرے عشق وچ ثابت قدم اے تے میری خاطر کنے دکھ جردی پئی اے۔ ایہہ گل سوچ کے شاہ بہرام اچی اچی رون لگ پیا۔ تے حسن بانو ایہہ آواز سن کے تے سوچدی اے، آواز میرے شاہ بہرام دی اے۔ اوہ پچھدی اے، میرے سامنے آ کے مینوں منہ وکھا۔ تے شاہ بہرام حسن بانو دی گل سن کے سلیمانی ٹوپی تار دیندا اے۔ حسن بانو نے ویکھیا تے اوہنے آکھیا، ایہہ تے شاہ بہرام اے میرا۔ اوہ اک دوجے نوں ویکھ کے تے گل لا لیندے نیں تے حسن بانو شاہ بہرام نوں کہندی اے، توں کنے دکھ میرے لئی برداشت کیتے نیں، کوہ قاف دے پہاڑاں دے سفر تے راہواں دے، لکھاں مصیبتاں توں میرے لئی جھلیاں نیں، تے میں ویکھ لیا توں میرا سچا عاشق ایں، میری جند وی تیرے توں قربان اے، فیر وی میں تیرا حق ادا نہیں کر سکدی۔ شاہ بہرام حسن بانو دی ایہہ گل سن کے تے کی کہندا اے، صادق بھٹی پیش کردا اے تے شاہ بہرام کی کہندا اے۔ شاہ بہرام کہیا اے سن کے، کی دساں میں تینوں، تیرے باجھوں نیر لگدی نی ساری دنیا مینوں۔ تیرے یار دیدار دی خاطر نی شہر تیرے وچ آیا۔ شکر کراں میں سوہنے رب دا نی جس نے یار ملایا۔ ویکھ کے تیرا حال او یارا، دل میرا گھبرایا، دل میرا گھبرایا۔ میری خاطر ماپیاں تیریاں نی داؤ تیرے گل پایا۔ تیری خاطر سجنا میں تے بھیس وٹایا، تیرے ظالم ماپے جس نے نی تینوں قید کرایا۔ شاہ بہرام نے لا کے آسا تے گل دے سنگل توڑے، کھولی جاندا اوہ دروازے تے کوئی نہ اوہنوں موڑے۔ شاہ بہرام حسن بانو نوں اوس قید خانے وچوں کڈھ کے لے جاندا اے تے ایس توں بعد کی ہوندا اے، ایہہ تہانوں اسیں چوتھے حصے وچ دساں گے۔ ایس دے نال ای صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔